ہو جا، اللہ انہاں تے راضی ہو جا، انہاں دیا کمیاں کمزوریاں دور فرما یا اللہ، ساری دنیا بہتر بنا، ساری آخرت بہتر بنا اللہ، سی جو زندہ و اسلام تے قائم رکھ، موت آوے ایمان دی حالت تے آئے اللہ، ساڈا خاتمہ ایمان تے کری، خاتمہ خیر تے کری، خاتمہ ایمان تے کری، خاتمہ خیر تے کری اللہ، اپنی رحمت و فضل نال جنہ بچیاں نے ماشاءاللہ پڑھیا ہے، قاری صاحب نے پڑھایا ہے اللہ، انہاں بچیاں نو، انہاں دے استاد نو، مسجد دی انتظامیہ نو اپنی حفاظتہ میں رکھ یا اللہ، اس اپنے گھر نو آباد فرما، میرے بھائی دا صدقہ جاری اللہ نو آباد فرما، جڑے آباد کر دے نے تو انہاں دے گھراں نو آباد فرما اللہ، تیرے گھر جتھے جتھے بھی نے اللہ انہاں نو آباد فرما اللہ، دینی مدارس نو آباد فرما یا اللہ،